وسلم عليك يا حبيب الله غوث اعظم ہے پیر سونا بدر منیر غم خالص دے غوث اعظم ہے پیر سونا بدر منیر غم خالص دے لکاروں دے رہے بڑے بیڑے ترے دلدار جس دے لکاروں دے رہے بڑے بیڑے ترے دلدار جس دے پیر جیلانی مرشد میرا بابا جیلانی پیر جیلانی مرشد میرا بابا جیلانی شان وہوا رب نے دتیا نانا پاک نبی شان وہوا رب نے دتیا نانا پاک نبی مچی ہر جاتے مل بڑیا پنتند پل ابکار دس دے غوث اعظم کے پیر سونا بدر منیر غم خار دس دے مر گیا دو بھی غوث جلیدہ منکر نکیر درایا جناب غوث پاک دو بھی پوت ہے منکر نکیر ہے حفاظات یومیہ دے اندر اشرف علی تھانوی نے کو لکھے علامت سے موجود ہیں یہ مر گیا دو بھی غوث جلیدہ منکر نکیر درایا آنکھیں بندہ تو کسے دا یار خادم ہنس کے علایا دستو ہے بندہ کسے دا یارو خادم ہنس کے علایا سادہ پیر جیلانی آقا سید جیلانی دربار دس دے سادہ پیر جیلانی آقا سید جیلانی دربار دس دے میں من دریا تے مائی کرلا بے پیرا کرم کماوی من دریا تے مائی کرلا بے پیرا کرم کماوی میں عاجز دا بدیا بیڑا فضلہ نال تراوی تیری من دے خدا سیا ویڑا وسا پیا دھار دس دے جان بچڑی دی ویڑے آئیے مئی کر دی دعائی جان بچڑی دی ویڑے آئیے مئی کر دی دعائی غوث پیرا تیرے لال پہ جیون بچھڑے سجن ملائی میں تا یاری ونڈے سا نالے لنگر چلے سا بیڑا پار دس دے میں تا یاری ونڈے سا نالے لنگر چلے سا بیڑا پار دس دے آخری شیر کہ عبد القادر پیر جیلانی مہنجا یار لہے سی عبد القادر پیر جیلانی مہنجا یار لہے سی وقت نظام دے اوکھے ویلے چہرہ پاک دکھے سی وقت نظام دے اوکھے ویلے چہرہ پاک دکھے سی صدا کر دے نیاز تلا بندہ ممتاز گنہگار دس دے غوث الاعظم ہے پیر سونا بدر منیر غم خار